سیدھا باتا راج گلا اللہ جاندا دے محبوب نو اللہ جو دسدا ہے وہ علم ہوندا ہے پیغمبر نہیں ہوندا محبوب پیغمبر نے بیان لئیے اپنا ہاتھ سجا انج کیتے 1400 صحابہ نے ہاتھ اٹھے آئے ابو بکر دا ہاتھ بھی آیا عمر دا ہاتھ آیا ہے علی دا ہاتھ آیا ہے طلحہ زبیر عبد الرحمن سارے دا آیا ہے جو سارے صحابہ دا ہاتھ آ گیا پیغمبر محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان لگے آجی میرا پایا ہاتھ ہے بہادگیر عثمان شیعہ دی کتابہ نبی گیا ہادگیر عثمان توبال عثمان اے میرا کبا ہاتھ جیر اے عثمان دی طرفوں پیدوا سے میرے ہتھاں دے اتے آگے آئے محبوب پیغمبر نے ہتھاں دے ہاتھ رکھے ادھر پیارے پیغمبر ہتھاں دے ہاتھ رکھ رہے ہیں خدا سبحانہ دے میرے اللہ